نبی علیہ السلام دی عادت مبارکہ سے کہ فجر دی نماز پڑھ کے نا حضور صحابہ والمتوجہ ہوندے تے صحابہ اپنے اپنے خواب بیان کر دے تے نبی علیہ السلام انہاں خواباں دی تعبیر بیان فرما دے، فلانے دے خواب دی اے تعبیر ہے، فلانے دے خواب دی اے تعبیر ہے۔ خواب جھوٹا بیان کرن تو اللہ دے نبی نے منع فرمایا، اور جڑا آدمی خواب ویکھیا نہیں ایویں اپنی وڈو بنان واسطے راتی تے میں مکے گیا، لوگی سمجھن کے بلے بلے کمال ہو گئی ہے بھی یہ مکے اورا کھلوندا ہی نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جھوٹ بولے، جھوٹا خواب بیان کرے، قیامت دے دن اللہ فرمان گے دو جواں دے دانے، جو ویکھے جو دو جواں دے دانے اللہ فرمان گے انہاں دوواں نو گنڈ مار، گنڈ بج جاندی، او زمیندار بھی ہو ماشاءاللہ وچ سختی نہ اللہ دے پاک پیغمبر نے منع فرمایا